التماس جواب رہے معرفت امام زمانہ. بسم اللہ الرحمن الرحیم. اللہم کل ولی کل حجت ابن الحسن عسکری علیہ السلام صلوات کا علیہ وعلا آبائے ہی فی حاوز سات وفی کل ساعت من ساعت لیل والنہار ولیم حافظہ وقائدم وناصرہ ودلیلا وعینا حتا تسکنہ ورزقاتا وتمتعہ فیہا طویلا. صلوات سارے صاحبان اچھے آواز نال تلاوت فرمائے. صلوات دا پڑھنا عظیم عبادت ہے, کوشش کرو سارے صاحبان اچھے آواز نال صلوات. اجازت ہے بابا ذکر پوچھو. پتر بھاویں 18 سالاں دا ہوئے تاں بھی ماں کو پیارا ہے, پتر بھاویں 13 سالاں دا ہوئے تاں بھی ماں کو پیارا ہے, پتر بھاویں 32 سالاں دا ہوئے تاں بھی ماں کو پیارا ہے, پتر بھاویں 57 سال دا ہوئے تاں بھی ماں کو پیارا ہے, پتر 6 مہینہ دا ہوئے ماں کو چوکھا پیارا ہو. جڑے ڈاہویں دی دیگر میں نہیں بیٹھے ہو, جن دل اس مظلوم میں کربلا دے اجڑا تو دار دے. اے تھوڑی جی وضاحت کر دینا ہی جملے دی, جنہ کو سمجھ آ گئی ہے انہوں نے ڈھا نکل گئی ہے, جنہ کو نہیں آئی کچھ بندے سوچن پہ گئے. جن 18 سال دا ہی برچھی مار کے زین تو لائے آنے, او ماں ٹھنڈا پانی پیتے تے چھان تے بیٹھی ہے. جنہاں 13 سالاں دا جیندہ ہے تے لاش تے گھوڑے بجائنے, او ماں اپنی زندگی ٹھنڈا پانی پیتے چھان تے بیٹھی ہے. پتہ نہیں کیرے رنگ اچ مسلمانہ حسین دے 6 مہینہ دلال کو مارے, جتنے تک ماں جیندی رہی ہے نہ ٹھنڈا پانی پیتے سے نہ چھان تے بیٹھی ہے. تے پتر دے سارا لی سانگ دیر مو کر کے آ دی گئی اسگارا ایو اور ماں نے منگیا تو ہی گھٹ پانی دا ہی میرا لال. آدھی اس اگر کوئی مہنگی چیز تو نہیں منگی, منگا تو ایک گھٹ پانی نہ بھی. اتنے بے اولاد بیٹھے ہو, شہزادے دی شہادت صدقہ اولاد منگ لینا, جتنے بے رزق ہو باب الحوائج دی شہادت رزق منگ لینا. 70 لاش چا کے ایک بغیر بازوں دے من دریا تے سما کے, جگر اچ بھیڑ دے اجڑن دا درد ہے کرو تو 70 بہو وڈی اکھنا چاہندا. آلیا دے برکے دے درد گن کے, قبضہ تلوار تے متھا رکھ کے, ترے دفعہ کے سلوگو میں غریب ہاں جتھو باوے نہ چھوڑے اتھاؤ 70. کوئی ہے جڑا میری بہنا دے پردے بچاوے, کوئی ہے جڑا میں غریب دی مدد کرے. غربت دوین عرش تے جبریل سنے, فرش تے دھی سنے وے کہنی سنا. عرش تے جبریل مالک تے پاس سڑے کیا دے, مالک وہ غریب بیٹھا سرین دے جنہ مدینہ درزی بڑھ کے وین دے. فرمین دن ہا جبریل وہ پترہ مویا حسین ہے, مالک اجازت دے میں استاد دے بچڑے دی مدد کو وینا. فرمین دن جبریل جنس گین انس گین کسے دی مدد قبول نس کی تھی, سارا کو پچھا ملا چھوڑے سا. جبریل اگر وین دے جیویں میں مالک آکھا ہوئے ونی مالک کیویں ونیا. فرمیندن سامنے ٹپے کربلا تے دے کہیں دو نہیں دے دا, عباس دی لاش والے پاس مو کر کے دے غازی میں کلا رہ گیا, عباس میری کمر ترٹ گئی ہے. لباس عباس دا شکل عباس وانگو لے جا عباس وانگو, مولا دے سامنے آ کھڑے قدمہ تے ہاتھ رکھے آدھے مولا نو کر دے سلام ہوئی, سید آدھے جبریل میرے سلام ہوئی. مولا ڈٹھا نہیں وے پہچانا نہیں وے, میں تو آدھے نو کر عباس ہاں. عباس تنام ہے جبریل دے پاس دے کے آدھن جبریل عباس ہویاں تیرے باز و نال نہ ہوئے گا, جبریل دے پاس دے کے آدھن میرے ویر دی شکل دا پاک ملک دے جلدی چھوڑ میدانے, تے کو غازی سمجھ کے کوئی پانی منگے مت میڈا بال ندانے. آدھے مولا پانی منگا میں کوسر گی نہ سا, سید آدھے اے درد نہیں روئے دا اگلا درد روئے دا ہے. مولا کیڑا درد رو کے سید آدھے لگی خبر عباس دی زوجہ کو, گھن آسی اللہ نشانے یہ زوجہ عباس دی بہر آ گئی میرا ہوسی ہے بہت نقصان ہے. پہلا ہو کا جبریل سنے, دوجہ جی میں 6 مہینہ دے اسگر سنے میں کہنے سنا.
پینگے تو زمین دی زینت آپڑے اپنی ڈوہائیں ارکان کونیا زمین تے ٹیکی ہیں نس خشک تالو نال زبان چھوڑے زینک میرے کال لفظ یاد ہوئے پیاس دی شدت اتنی ہے منہ کھولے نہ بند نہیں تھی نہ بند کرے نہ کھلدا نہیں خشک تالو نال زبان چھوڑا کے ماں دے پاس سڑے کیا دے اما بابے کو اکبر دے قاتلیں چھ غریب نہ سڑا جا تیرے اصغر جیندہ ہے اما بابے کو آک اپنے ہتھاں تے چاہ کے میدان گھن ون پانی میں منگا جی میں ڈاڈی حق منگائی حلب دی ملکہ امام حسین کو پیغام بھیجوایا فرمین دے نمہ فضا منت لا حسین کو آکھ ایک واری خیمہ دے اندر آ ملکہ زنجبار خیمہ دے در تے یہ آکے لڑ کناد حلائی آئے جتنا جو زخمی ہے قبضہ تلوار تو متھا چاہ کے مال پاس دے کے اندر جیو میری تسیمہ بی بی آدھی حسین جی میں لجپالی نال ماں سڑی اوے آجی میں ماں مدینہ سیداد ٹرکے وینہ ہمیں قبضہ تلوار تو متھا چیس اوکھی اٹھی اوکھی ٹیک دیئے کربلا دے غریب نے جتو قدم چندے خون نال زمین بھری وین دیئے خیمہ دے اندے رہے اما اوکھے ملے سڑن دا مقصد میرا لال میں نے سڑا اصغر دی ماں سڑے اصغر دی ماں دے کولے اصغر دی ماں اوکھے لے کیوں سڑے سردار جڑن تو سا غربت دا ہوکا ڈتا ہے تو آر اچھی مہینہ دلال اصغر پینگے چھ آرام نہیں کریں دا شبیر آکو پتر کو چاہے ہان اللہ اصغر دی ماں من اطلا میرے بچڑے کو تیار کر دے میں اصغر کو اکبر ملا کے گھننا ہوں ماں پتر کو دو کمیدہ پوئین اپنی ہنجو انال پتر دیاں چوٹیاں دھوائین چوٹیاں دھوا کے اپنے ہتھ نال کنگی دے کیا دی اصغر آئیو ارمان ہے اج میرا پیکا وطن ہو گیا اصغر تو تسا نہ ہو گیا تیرے تسا ہو گیا تیرے ملپ ہو گیا وارس دے ہتھا تے رکھے سو بسم اللہ گھن ونیو شبیر ہی قدم چاہیا ہے اصغر دیما دامن کو چھک دیتی ہے مولا منت لاؤ پتر کو انج نہیں تسا ان چاہیا ہے نا مولا یہ تسا صرف پتر دے مو دو ریک سکسو منت لاؤ پتر کو ان چاہو شبیر پتر کو ان چاہیے فرمین دے نصغر دی ماں کوئی خاص وجہ بی بی آدھی سردار توڑا موہسی میدان آلے پاس ہے میرے اصغر دے موہسی خیام آلے پاس ہے میدان دے وینیاں توڑی میں تر تر دے دی رہا ہوں میرے سونا بچڑا ہے کتنا واہ بھائی واہ میں پتر دے موہے دی رہا ساں شبیر پتر کو چاہ کے خیمہ تو بہ رہن کربلا سرخ اندھاری کو لیے حیوان دی انگوڑیاں زمین تیا لگی ہیں کوئی کمینہ دے تھک پہ محلہ قرآن چاہیے اندھائے کوئی دے تھک پہ ماں دے چادر چاہیے اندھائے شبیر انہ دے پاس دے کہ دے قرآن ہی نہیں اے وارث قرآن ہے اے ناتے کی قرآن ہے منت لاؤ میرا اصغر تسائی ہی گھٹ پانی دے دےو اے دن حسین پیندہ آپ اے نہ بچے دا کریں دائیں سیدہ دے آپ منگے تا وات دے سو آدن ہاں آپ منگے دے سو بابے دے اصغر دے پاس رٹھے فرمین دن لال بابے دے غربت دی گوائی دین دے بابا منت لا اپنے ہتھا تے بلند کر غربت دی گوائی ایمے دے ماں جیمے داڑی حق منگائی شبیر ہتھا تے بلند کیتا ہے اصغر مسلمانہ دے پاس دے کیا دن لوگو الاتش میں تساں ہی کھٹ پانی دے وہ مکار ابن مکار عمر ابن سعد دے کول شمر ملاؤنا کیا دے سارے لانت کو رہی حرامی تے آدھے جاگ جیتی ہوئے جنگ پہ ہر دے آئے ادھے عباس تزین تو لہ گئے اے ادھے انہ دے چھیا مہینہ دے عباس ہے چھیا مہینہ دے علیہ منت لا حسین دے صغیر کو پانی پیوا اے ادھے حسین دے صغیر کو کون پانی پیوے سی مکاری دیکھیں اللہ ان دی حسین دے صغیر کو پانی کیویں پیوے سی شمر ملونہ دے او پیوے سی جن دی اپنی اولاد کوئی نہیں اے ادھے گھوڑے تے سوار تھی پوری فوجی چکر لا کیریا او لائن ہے جن دی اولاد کوئی نہیں ایکو بے کہیں دا خیمہ نہیں لبا ایکو ہر مل دا خیمہ لب ہے اندھے دروازے تے آکھڑے لڑ کناد دا حالا ہے سر مل دی بیوی بے رہی ہے آدھے بھر جائی منت لا ہر ملے کو آکھ جیتی ہوئے جنگ پہ ہر دیں حسین دے صغیر کو پانی پیوا اگوے ہر ملہ آپ روایت کریں دے ایدھے جنہ میری بیوی میں کو جگایا ہے گرمی دی شدت اتنی ہے کربلا گرم ہوا اتنی ہے بار بار میں اپنی آکھاں تے پانی دے چھٹے مرین تھنڈا پانی سٹے نائم جو میں کو نظر کچھ نہیں آندا اور توارے تے سوال ہے جنہ کو پانی ہائی انہ دی اے حالتے تے جریہ ترہ دی آندیا تسیہ انہ دی کیڑی حالتوں سی پھلو خدا راضی آندا اے دے بار بار میں کھاتے پانی مرے نائم تاں کچھ نظر آندائی
آدھے منت لا کوئی تیر ہی تیر چاہ حسین دے صغیر کو پانی پیوا الہین او تیر چاہے جرے جنگا اچ بھج دے ہوئے حیوانوں کو مرین دائی اے تیر دا وزن کتنا ہے 9 کلو تیر دا وزن نہیں 27 کلو کمان دا وزن نہیں 36 سالاں دا قاتل ہی مقتول 6 مہینے دا 3 دیاں دا تسائی ان تیر چاہیں دی بیوی اندے پاس دیکھ کیا دی کربلا اچ کو گھوڑا وگڑ گی ہے اد نہیں تسا تا وعدہ کیتا ہے تیر کا انسان کو نہ مرے سو حیوان کو مرے سو ادن حسین دے صغیر کو پانی پلاونا ہے میرے کول بے تیر کوئی نہیں اے اتنا بہادر ہے الہین آپ دعویٰ کریں دائی اور روایت چ ملدا ہے جدے گھوڑے تے سوار ہوئے اگر ایندا دل کریا اڑ دے ہوئے پنچھی کو تیر مارے ایندا تیر قضا نہیں تھینا اے دوجا دعویٰ کریں دا اگر میں دریا دی مڑ تے بہ کے میں نشانہ بڑھاواں میرا دل آکھے تے میں مچھلی دے سارے چ نشانہ مار سکدا میرا دل لاکھے تو میں مچھلی دی آنکھ چیز نشانہ مار سکدا دیکھ کے کتنا بہادر تیر انداز ہے تے جنہ حسین دے صغیر دے نشانہ بڑا اس طرح دفعہ انہیں ہتھو تیر جھڑ پائے اے لائن انہیں پاس رہے کہ ایڈا وڈا تیر انداز ہو کہ حسین دے صغیر دے سامنے ہر گئی ہیں اے ادھے لانتی ہو تو سنت میرے سامنے بہے کے لے دے بیٹھے ہو تو آپ کو کیا پتے جدہ میں اندازہ کریں نہ کہیں ولے اندھے گلتے رسول دگا لاندے کہیں ولے بطول دگا لاندے اے ادھے تیر چلا بھاویں رسول کو لگے بھاویں بطول کو لگے ساکھ جاگیران دی لالا چے ادھے دارو ماتمی ہو جملہ سخت لگے تو معاف کر چھوڑے اے لائن ہن چھک دیتی ہے اتنی لائن جوانی دے زور نال چھک دیتی ہے جو تیر دے پچھلے سرے آپس وچ مل گئے جو لوہے دی تیری تار ہوندی او برابر ہو گئی ہے اے تیر کو اتنی چھک دیتی ہے ارادہ کیتے تیر اصغر کو نہیں تیر حسین کو مارا جنگی مکویسی کربلائی مکویسی سکون نال ون کے میں اپنے خیمے سمسا اے لائن ارادہ کیتا ہے اصغر دی ماں دی حالت کیڑی ہے خیمہ دے در تے کھڑی ہے کئی ویلے لائن دے تیر دو رہ دیے کئی ویلے ظالم دو رہ دیے تو اصغر دے پاس ڈٹھا ہے آدھی اصغر میں پہلی ماں جن دے ڈاج پیو تیر کمان رکھے اصغر میں تیر انداز پیو دی دیا جڑے انداز تیر کی آز سے اندھا ہے تیر تے کو نہیں تیر تیرے بابے کو لگنا تیر تیرے بابے کو لگنا میں ماں کوئی نہ بڑھسا اصغر پیو دے ہتھاں تڑپا ہے وقت اصغر دے ماں لائن دے پاس ڈٹھا ہے اچرنی اصغر دے ماں عزدار و ماتمی ہوئی ظالم دے پاس دیکھ کیا دیے ظالمہ اپنا تیری دیکھ میرا صغیری دیکھ بی بی آدھیے ظالمہ حیا کریا میرا ترینی آدھا تسایا عزدار و ماتمی ہوئی حرامی تیر چھوڑائے اصغر پیو دے ہتھاں تے تڑپایا آندے ہوئے تیر کو اپنے گالے جگہ دیتی ہے سجے کان تو لے کے دوئے کان تک اصغر زبا ہویا ہے قاتل دے پاس دے کے آدھے پانی میں مگی ہے تیرا مجرم میں ہاں بے جرم ہے چلا دکھیا دا عزدار و ماتمی ممبر دی عظمت دی قسمے کتنے صبر دا مالک رسول دا نواسا اکبر دے سینے جو ورچی کڈیے ہائے نہیں کیتی عباس دے قلم شدہ بازو چین ہائے نہیں کیتی قاسم دے لال دے ٹکڑے چین ہائے نہیں کیتی اوہلے شبیر دا صبر مگیا ہے جدا اصغر کو زبا تھی آیا شبیر دے نگاہ پیے شبیر کئی ویلے پتر دے چہرے تو کپڑا ہٹین دے کئی ویلے قیام حلوے دے حمید متر مسلم دا روایت کرین دے اے آدھے میں دے دا کھڑائیں شبیر اکبر دی لاش سیئے شبیر دی حالت میں نہیں ڈٹھی قاسم دے ٹکڑے چین شبیر دی حالت نہیں ڈٹھی اے آدھے جدہ اصغر چاہی ودائی کئی ویلے مٹی تے باندھے کئی ویلے مٹی تو اٹھین دے اسمان آلے پاس دیکھے آدھے لگ گئی ہے وکری آئیو مال میلے کو پڑا بخت پڑا عزمین دا پہ اٹھتے نہ شولے
ازادار ماتمی او تکمیل مجلس واسطے آخری وین کر کے ممبر حوالے پیا کریں دا شبیر کٹھاویا پتر چاہ کے خیمان دے اندر گھن لائے اسگار دیمہ دی حالت کیڑیے کئی ملے پتر دے چہرے تو کپڑا ہٹیں دیے پتر دا زخم دے دیے وات مٹی تے جان پون دیے مقدمین زاکر پڑ دے رہنے ہیں شبیر اسگار دیمہ دے پاس لے کیا دے رباب تو کفا بے گالی ہے ذرا پتر کو رو جال جال کے ایسا لکی تئی لے بیر آئی کھڑی رہی دروازہ مل کے رنے شبیر اسگار دیمہ دے پاس لے کیا دے تو پتر کو چاہ میں کبر بڑھے نا شیعہ کیڑا جڑی اجے تک آئے بھی نہیں آئی شبیر کٹھے پتر کو دفناونا شروع کیتا ہے پیرا تیریت پاتی ہے قاسم کو یاد کیتا ہے سینے تیریت پاتی ہے اکبر کو یاد کیتا ہے جڑا چہرے تیریت پاتی ہے شبیر کان کیتی ہے اسمان آلے پاس لے کے آدھے کی میں ریت سٹا میں نے ہاتھ سڑ دلنا ملکہ شام یہ تھے ذاکر اہل بیت جناب سید الزاکرین شہنشاہ فضل و مصیب جناب علی عباس شاہ و بکر اب آپ کے سامنے خطاب فرمائیں گے ذاکر اہل بیت جناب منتظر ہانس آف کبیر والا اور ان کے فوراً بعد ذاکر اہل بیت سری زبان شہنشاہ فضل و مصیب جناب چودری قمر عباس گجر آف احمد پور سیال ایک مجلس سے ادا کا اعلان سماعت فرمائے بارہ ذکات اسی ماں مرگاہ حسین بادشاہ چاہ گامے والا پرسوں ٹھیک صبح 7 بجے مجلس سے ادا شروع ہو جائے گی جس میں ذاکر اہل بیت جناب سید ذیشان بخاری آف بنگلہ یاسمین جناب ذاکر اہل بیت سجاد حسین تھیم آف باٹی بنگلہ جناب چودری قمر عباس گجر آف احمد پور سیال جناب ذاکر اہل بیت سری زبان شہنشاہ فضل و مصائب مصور غم شباز پاکستان جناب وسیم عباس بلوچ آف لالیاں ٹھیک 10 بجے خطاب فرمائیں گے تمام مومنین کو شرکت کی اپیل ہے کہ 12 ذکات اسی امام بارگاہ میں صبح 7 بجے تشریف لا کر ثواب درائن حاصل کریں ایک اور مجلس سے ادا کا اعلان سماعت فرمائیں 3 اکتوبر اسی امام بارگاہ چاہ گامے والا مجلس سے ادا ہوگی جس میں سید الزاکرین جناب قبلہ سید محمد حسین شاہ بنگلہ یاسمین جناب ذاکر اہل بیت سید علی رضا شاہ آف داؤد خیل جناب ذاکر اہل بیت سید عمران حیدر کاظمی آف بورے والا جناب ذاکر اہل بیت غلام عباس جپا جناب ذاکر الیاس رضا ولویا آف احمد پور سیال جناب قبلہ ذیشان بخاری آف بنگلہ یاسمین جناب ذاکر چودری قمر عباس گجر خطاب فرمائیں گے تمام مومنین کو شرکت کی اپیل ہے کہ 3 اکتوبر اسی امام بارگاہ حسین بادشاہ چاہ گامے عالم میں تشریف لا کر ثواب درائن حاصل کریں اب آپ کے سامنے خطاب فرمائیں گے ذاکر اہل بیت جناب منتظر ہانس آف کبیر والا بآواز بلند تر صلوات